عوام اور حضرات، شاعر حضرات نوں میرا نور دا محبت بھریا سلام۔ دو دوہڑے صرف، زیادہ تکلیف نہیں دیونی۔ علی دے در توں نہ خالی ولیا کہیں دا کاسا وی آس دا۔ علی دے در توں نہ خالی ولیا کہیں دا کاسا وی آس دا، نانے دا دین بچا لیا اے صبر کر کے پیاس دا۔ دنیا تے اج وی موجود اے نور علم غازی عباس دا۔ استاد میدان منور دا دوہڑا۔ اگے ہوندا بیمار تے ول او ویندا، اسی رہے آں ایہہ سمجھیندے۔ اگے ہوندا بیمار تے ول او ویندا، اسی رہے آں ایہہ سمجھیندے۔ ہتھ وس نہ رہی ساڈے کوئی بیلی، ہتھ رہے آں ڈھیر مریندے۔ تے ہویا اثر نہ نور دوائیاں دا، او رہے وت وت پڑیاں دیندے۔ میدان دی مک گئی ازلاں توں، اتھے کی لقمان کریندے۔ کہ جیہڑے مار گیاں تیر جدائیاں دے، ہالی زخم نہیں او اٹھرانے۔ تیرے ٹرن the ڈھل پئی وطناں توں، ودے روندے نین نمانے۔ تے سک آ گئی اے تیں دلبر دی، او تائیں وطن بت مرجھانے۔ نت آس دے بوہے لا بہناں، کدوں ولسن نور پرانے۔ کہ تساں شکل لکائی تاں ہنجواں دے، اللہ جاندا جپدے کھوہ گئے۔ تساں شکل لکائی تاں ہنجواں دے، اللہ جاندا جپدے کھوہ گئے۔ لگی یکدم نظر غریباں نوں، شودے ملن نوں سکدے روح گئے۔ تے پے غربت سجن مذاق اچ گئی، لیندے بخت نمانے لوہ گئے۔ ڈھئی دیس نکالی شودی قسمت نوں، دکھ نور اجاڑی جو گئے۔ کہ بندے اج دے توڑ نبھا نہیں سکدے، دل دے بہوں کمزور ہوندن، او جھٹ اچ لٹ کے وگ ویندن، مسے دے اندر دے چور ہوندن۔ تے ہک لٹن دی خاطر موراں ورگی او عارضی ٹردے ٹور ہوندن، جیہڑے کھیڈدیاں عمر نبھا چھوڑن، او نور کھڈاونے ہور ہوندن۔ آخری دوہڑا کہ تیرے پیار دیاں ہتھکڑیاں وچ باہیں میریاں گھٹیاں ودیاں، قیدی جدن دی تیری اکھ کیتا ہے، باقی سنگتاں ہی پھٹیاں ودیاں۔ تے ڈھہ ڈھہ کے ہجر دے سفراں وچ اوئے ہن ہڈیاں ہی ترٹیاں ودیاں، اکھیں نور نمانیاں تاں رنیاں، جے مدت توں لٹیاں ودیاں۔ والسلام۔